إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله ما شاء الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. سبحان الله. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. خطیب پاکستان قاری محمد یعقوب صاحب فیصل آبادی، خلف رشید خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب رحمہ اللہ نور اللہ برقدہ، آپ کو تشریف لانا اور ان کی آواز پہ قرآن کو سنانا اللہ قبول فرمائے. آپ کا آنا مبارک ہو اس علاقے کے لیے. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا محسن اعداء فخر انسانیت میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ آواز آئی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے. میرے پیارے بھائیو، تمہیداں پھر ہون گیاں، تقریراں پھر ہون گیاں. اے جڑا تہاڈا 85 فاٹک ہے نا، 85 فاٹک ہے جی 5 بار، اوتھے انشاءاللہ کل عشاء دی نماز تو بعد تفصیلی خطاب ہوئے گا. اج میں صرف ایویں کیونکہ اسی جلسیاں دے سٹیج دے خطیب اللہ دے فضل نال ہیں جی، اور اسی اپنے مہماناں دی قدر کرنے والے ہیں انشاءاللہ اللہ دی توفیق نال. چند منٹا بعد انشاءاللہ میں اپنی بات دا اختتام کر دیاں گا. قرآن اور صاحب قرآن بغیر تمہید دے بیان شروع ہوتا ہے. ادھر ویکھنا میرے اور تہاڈے پیارے محبوب محمد، دل ٹھر جائے، گلے جے ٹھنڈ پہ جائے، دروداں دی چھنڈ پہ جائے، سونے نبی دا نام آوے. ادھر ویکھنا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن دے بارے اندر، زینوا القرآن باصواتکم. فرمایا اللہ کریم نے میرے محبوب نبی نو فرمایا سونیاں کہو ان لوگاں نو قرآن مجید نو اپنیاں آوازاں نو بڑا سوار کے پڑھیا کرو.
اپنی آوازاں نال قرآن پاک نو جویں مصر دے قاری ماشاءاللہ اپنی آوازاں نال قرآن نو جناب تحسین بخشدے نے، مزین کردے نے. اے اللہ دے قرآن دا حکم میرے نبی صلی اللہ علیہ وسلم نو فرمایا گیا کہ انج قرآن اللہ دے نبی نے اپنے امتیاں نو فرمایا وَزَيِّنُوا الْقُرْآنَ بِأَصْوَاتِكُمْ. جی لیسا ملنا والی حدیث بخاری شریف دی نہیں سنی جے. اللہ دے نبی نے فرمایا لیسا منا لمن لم يتغن بالقرآن. فرمایا جڑا بندہ قرآن مجید نو ترنم نال نہیں پڑھدا لیسا منا او ساڈے وچوں ہی نہیں ہے. نبی دا فرمان بخاری اور مسلم دی کہی اور حدیث سنو. میرے تیرے پیارے محبوب پیغمبر دے صحابی حضرت اسید ابن حضیر رضی اللہ رضی اللہ تعالی جی رضی اللہ تعالیٰ حضرت اسید ابن حضیر رضی اللہ تعالیٰ فرما دینے ایک رات تہجد دی نماز اندر اپنے گھر دے اندر میں سورہ بقرہ دی تلاوت کر رہا میرے کول بننا ہویا گھوڑا جان کچھلن لگ جانتا ہے بدکدا ہے. میں آکھا کدھر میرے بچے یحییٰ نو جڑا میرے کول لیٹیا ہویا نو سما تلے روند نہ ڈالے. کہندے جلدی نال میں تلاوت بند کی تھی سجیوں کھبیوں اگیوں پچھوں نظراں ماریاں مگر کچھ نظر نہ آیا. آسمان بنے ویکھیا ایک بدل دا ٹکڑا چھتری نما ستاریاں دا جھنڈ نظر آیا. ادھے اندر ستارے جگمگ جگمگ کر رہے نے. دوسری مرتبہ بھی اس طرح ہویا تیسری مرتبہ بھی اسی طرح ہویا. میں تلاوت بند کر دیتی. اے جناب اتاں ویکھیا تے بدل دا ٹکڑا آہستہ آہستہ اتاں گندا نظر آ رہا ہے میری نظراں تو غائب ہو گیا. سویر ہوئی میں اللہ دے نبی نو جا کے عرض کیتا حضرت فرما دے نے اسید تلاوت جاری رکھ دیو تلاوت کردہ رہندے ہو رات. جی اللہ دے نبی جی میں نو معصوم جانتے ترس آ گیا کدرے میرے بچے یانو جی سما تلے روند نہ ڈالے گھوڑا دی جان لیندہ ہے. اس واسطے میں تلاوت بند کر دیتی اور میرے ویکھدیاں ستاریاں دا جھنڈ بدل دا سایہ غائب ہو گیا میری نظراں تو جلحاگ ہو گیا. میرے نبی سونے فرمایا وَتِلْكَ الْمَلَائِكَةُ دَنَتْ صَوْتِكَ. اللہ اکبر. فرمایا تے فرشتے سان جڑے تیری آواز سن کے قرآن دی تلاوت سن کے تشریف لے آئے سن. اللہ دے نبی فرمایا لو قرات الاصباح سونے اسید تو تلاوت کردا رہتے ہو دے چڑھ جاندا ینظر الناس الیہا. لوگ اپنی آنکھاں نال فرشتیاں نو ویکھ دے. آخری حدیث دا جملہ تے کمالاں ہو گئیاں لا یتوارا منہم. فرمایا وہ فرشتے توڑی آنکھاں تو چھپ نہ سکدے. اے قرآن نہ قرآن تے صاحب قرآن دیواری آ رہی ہے بس اتنے منٹاں 6-7 منٹاں پورے 2-3 گھنٹیاں دا بعد ادھر ویکھنا قرآن ہے. حضرت حسن رضی اللہ تعالیٰ انہاں دی نکرانی انہاں دے مہمان تشریف لے آئے ہوئے. ملازمہ کھانا دسترخوان تے چن رہی ہے شوربے دے پیالے بھر بھر کے رکھے جا رہی ہے. اچانک ایک شوربے دا پیالہ بھر کے لے آئی ادا پیر سلپ ہویا پیر تل گیا ادھے حضرت حسن تے شوربہ رڑ گیا. پیارے حسن پھر سارے کہو گے تو گل لگے چلاواں گے. حضرت حسن
رضی اللہ تعالی اس سے بریاں نگاہاں نال ویکھ دے نے غیر بریاں نظراں نال ویکھ دے نے اس نکرانی دا جسم کمب رہا ہے کمبدیاں ایدی زبان وچوں اللہ دا قرآن جاری ہو جاندا ہے اللہ اکبر اللہ دا قرآن جاری ہویا کہندی والکاظمین الغیظ کئی لوگ تے غصے نو پی جان والے بھی ہویا کردے نے حضرت حسن فرماندے نے کیڑے لوگ ہون گے جڑے غصے نو پی جان والے میں اپنے آپ نو لوگاں دے اندر کیوں نہ شامل کرنا وا کہندے نے جا میرا غصہ ٹھنڈا ہو گیا ہے انہیں کہا آج کل پھر کدی غصہ آ جاوے اسے جرم دا میرے کولو بدلہ نہ لے لین یہ دوسرا جملہ تلاوت کر دیے کہندی والعافین عن کئی بندے تے لوگاں نو معاف بھی کر دیندے نے حضرت حسن فرمان جا اللہ بالی ہے تو تے قرآن پڑھ کر کے میرے دل دی دنیا ہی بدل چھوڑی آج نہ کل نہ دنیا اندر نہ آخرت اندر اس جرم دا تیرے کلو بدلہ لی لوانگا تینوں معاف کر چھڑے آئے ایک ہے قرآن صاحب قرآن دے بارے اندر ایک آیت پڑھئے پھر دوسری آیت پڑھ کے او دا ترجمہ پڑھئے تے اگے اشعار اندر دو چار اشعار اندر ترجمہ کریے تے بات ختم یا ایوہ المدن قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا لو جی بات مک گئی میں ایک دن جملے جوڑ رہا تھا میں کیا سید کون ہے صاحب قرآن دے اندر صاحب قرآن دے زمن اندر 2-3 گھنٹیاں دے واسطہ 2-3 منٹہ اندر سمیٹ کے ترجمہ کر دیئے سید کونین دا تے رب جاگا اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھرانو کلمہ پڑھا گیا میرے حضرت مولانا ثناء اللہ مجاہد رحمہ اللہ تعالی اللہ انہاں دے گلشن و آباد فرما میرے محترم شیخ انہاں دے صاحبزادے میرے بھتیجے جناب طلعہ ثناء اللہ نو اللہ عزت نال نواز جتنے لوگ دین دے اداریاں نال معاملت کردے نے اللہ انہاں دے رزق اندر مال اندر آل اولاد اندر ڈنگراں ٹوراں تے کھیتیاں فصلاں دے اندر کھیتیاں باڑیاں اندر اللہ برکتاں ہی برکتاں نازل فرما ایویں تے نہیں ارزاں لائیاں ادنا جے طالب علم نے میں شاعر نہیں بس جوڑے تے جڑدے چلے گئے 2-4 اشعار بن گئے میں کہا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھرانو کلمہ پڑھا گیا
سید کونین دا تے جگ اتے چھا گیا ہاں جی سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے جگاں دا تے سارے دا پیر انج نال رلا کے وہ گجرات دے رہے تے شیو پورے ڈیوٹی سی آج کل پتہ نہیں کتھے او جناب میں جدوں آ کہ پیر ساڈا پتھراں نو تے کہنے لگے قاری صاحب پیر تو ہمارے بھی ہیں نبی پاک ہمارے بھی پیر ہیں میں نے اس دن پتہ لگیا کہ مسئلہ اہل حدیث دے نہیں ویسے میرے نال بڑی دیر تو ٹینشن میں آکھیا فوجی صاحب تسی بھی تے ساڈے ہی ہو اسی تے انج لوگاں نوں نال رلانے ہیں نا ادھر ویکھنا ذرا ہاں جی پہلے میرے پیر تے شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے راہ پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا علم نشرح کو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نوں قرآن ملیا بتاں دے پجاریاں نوں اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آگے سردار بن او جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا دے کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے قرآن اور صاحب قرآن دا ذکر مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا وارفعنا لکا ذکر دے اعزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دا اے پیر سباں دا اے پیر